الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. محبت سے درود پاک پڑھیے. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نور اللہ. عشق دیا اکا نہیں لائیاں جاندیاں، عشق دیا اکا نہیں لائیاں جاندیاں، لگ جان پھر نہیں بوجھائیاں جاندیاں، لگ جان پھر نہیں بوجھائیاں جاندیاں. تے سب کچھ وار کے حسین دسیا، سب کچھ وار کے حسین دسیا، ایویں تے نہیں یاریاں نبھائیاں جاندیاں، ایویں تے نہیں یاریاں نبھائیاں جاندیاں، لگ جان پھر نہیں بوجھائیاں جاندیاں. محبت نال پڑھو گے. عشق دیا اگا نہیں لائیاں جاندیاں، کہیے عشق دیا لائیاں جاندیاں، لگ جان پھر نہیں بوجھائیاں جاندیاں. تے چہرہ ہوتا یار دا نگاہاں سامنے، آپ احبابی سبحان اللہ کہہ سکتے ہیں. چہرہ ہوتا یار دا نگاہاں سامنے، چہرہ ہوتا یار دا نگاہاں سامنے، ایویں تے نہیں گردناں کٹائیاں جاندیاں، ایویں تے نہیں گردناں کٹائیاں جاندیاں، لگ جان پھر نہیں بوجھائیاں جاندیاں. کوئی بندہ چپ نہ رہے، سارے بولو. عشق دیا لائیاں جاندیاں، بولو عشق دیا لائیاں جاندیاں، لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں. تے سب کچھ وار دے نیازی یار تو، اللہ کرے جڑا اچھی سبحان اللہ کہ کملی والے تو روزے دی زیارت نصیب ہو جائے. جڑا دب کے سبحان اللہ کہ ایسے تال حج نصیب ہو جائے. جڑا حج جو کہ سبحان اللہ کہ رزق وچ برکت
عیال وچ برکت، اہل و عیال وچ برکت۔ اللہ تبارک و تعالی جل مجدہ و امن والہ و اعظم شانہ دی حمد و ثنا، رحمت عالم نور مجسد قائد المرسلین سید النبیین احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ واصحابہ وبارک وسلم آپ دی بارگاہ گوہربار دے اندر ہدیہ عقیدت پیش کرن تو بعد احباب ذی وقار دوست اور بزرگو، آج دی عظیم و شان فقید المثال محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم جس دے اندر میں اور تسی حاضر ہاں، میرے انتہائی پیارے اور انتہائی محبت والے تایا جان دے گھر دے اندر اس محفل پاک انہیں اقاد پذیر ہے کثیر علماء کرام، جس دے اندر حضرت علامہ مولانا استاذ العلماء مفتی محمد امجد رضوی المدنی الطاری رحمت برکاتم العالیہ، میرے برادر اکبر آبی جلوہ فرمانے حضرت علامہ مولانا حافظ القاری محمد شعبان الطاری صاحب آبی جلوہ فرمانے اور نقابت فرائض سر انجام دے رہے ہیں، اور کثیر احباب ساڑھے جلوہ فرمانے۔ دعا ہے کہ رب ذوالجلال سب دا آنا بیٹھنا سننا سنانا اپنی پاک بارگاہ عالیہ دے اندر شرف قبولیت عطا فرمائے۔ اس محفل پاک دے اندر یہ بات ذہن چ رکھو اور رکھنی چاہیے دیئے کہ اسی سب حاضر ہاں، میرے تایا جان نے محفل پاک دا اہتمام فرمایا، اور یہ بات ذہن چ رکھو یہ ذکر رسول دی محفل ہے، یہ ذکر رسول دی محفل ہے، جو تو سبحان اللہ دی لوڑ پہ تو اپے آخ لینے، لیکن اگاہ جا کے بات سنو، یہ ذکر رسول دی محفل ہے، اور کس دا ذکر؟ جڑا نبیان دا سردار، نبیان دا امام، حضرت آدم تو لے کے قیامت تک آمن والے تمام نسل انسانی دا، صرف اینا دا ہی نہیں بلکہ اللہ رب العالمین اپنے بارے رب دا فرمانے۔ ایک آیت سب نو پتہ ہے، اللہ فرماندہ الحمدللہ رب العالمین، او عالمین دا رب اے شان ہے اس مالک دی، او عالمین دا رب، لیکن جو تو مصطفیٰ دی باری آئی فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، اور رب عالمین دا، اور اے رسول عالمین دا، او عالمین دا رب، اے عالمین دا رسول، بات کھولو، او حضرت آدم دا رب، اے آدم واسطے رحمت، اے تفاسیر دی روشنی دے اندر تیری خدمت جباد عرض کر رہے ہیں، اور رب نسل انسانی دا، اے رحمت ہے نسل انسانی واسطے، او رب نبیان دا رب، اے نبیان دی رحمت، او جنت دا رب، اے جنت دی رحمت، فرش تو لے کے عرش تک، او ہر چیز دا رب میرا رسول، ہر چیز واسطے رحمت۔ عالمین دے اندر جو کچھ آ گیا جندہ اور رب میرا رسول ان دے واسطے رحمت بن کے آئے۔ اس شانہ والے رسول دی اس محفل پاک دے اندر میں اور تسی حاضر ہاں۔ احباب ذی وقار میں قرآن مجید دی آیت مقدسہ تلاوت کی تھی، چند لمحات دے اندر بات نو ختم کر کے نتیجہ آپ احباب دی خدمت دے اندر رکھاں گا۔ رب العالمین فرماندہ وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ اللہ فرماندہ ہے کہ محبوب اے لوگ اگر اپنی جانات ظلم کر لیں، گناہ کر کے، اللہ دی نافرمانی کر کے، اگر انہ دا رابطہ، انہ دا تعلق رب تو پٹ جائے، اے رب تو دور ہو جان، گناہ کر کے، اپنی جانات ظلم کر کے، اگر اے رب تو دور ہو گئے اور اے توبہ کرنا چاہتے ہیں،
فرمایا محبوب جاؤ کا تیرے کول آ جان فاستغفر اللہ تو اڈے کول آن کے اللہ دی بارگاہ دی اندر استغفار کرن توبہ کرن واستغفر لهم الرسول کلی انہاں دی توبہ ہی نہیں اتے رسول دی سفارش دی مہر ہوئے رسول دی سفارش دی واستغفر لهم الرسول رسول بھی انہاں واسطے استغفار فرمان لوجد اللہ تواب الرحیم فرمایا جدو ایک کم کر لیں گے پھر انہاں نو نظر آئے گا رب بھی انہاں دی توبہ قبول فرما رہے ہیں تے کلی توبہ ہی قبول نہیں فرماندا اللہ انہاں نو معاف بھی فرمائے گا انہاں دے رحم بھی فرمائے گا اللہ دا فرمان اے میں قرآن مجید دی آیت دا مختصر ترجمہ کر کے آپ احباب دی خدمت دے ہن ذرا انو کھولو بات نو ذرا کھولیے اور میں آپ احباب دی ذرا توجہ چاہواں گا رب کی فرماندا ہے ولو انہم اذ ظلموا اگر اے لوگ اپنے آپ تے ظلم کر لیں اپنے آپ تے کی کر لیں ظلم کی اپنے آپ تے ظلم کی کیا اپنے آپ نو مارنا یہ ظلم ہے آج تک اسی روکنے آئے اور ڈھکنے آئے کہ خبردار شہیدان دا ماتم نہیں ہوگا سنی بندے نہ گل سنی بندہ کبھی گا ذرا سبحان اللہ شہید دا ماتم پٹے کوئی اپنے آپ نو تیاسی آنے تو غلط پہ کرنا ہے تے رب دا قرآن ذرا سنو اللہ فرماندا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ اگر یہ اپنے آپ دے ظلم کر لیں تو بات ہم ہوئے گی نا کہ قرآن بھی جو آ جائے رب دا قرآن آتا ہے اگر اپنے آپ دے ظلم کر لیں انہوں ظلم کی فرمایا ان الشرک لظلم عظیم شرک ظلم عظیم اگر کوئی اپنے آپ تے ظلم کر لوے اور ایک بات بھی سنو مختلف احادیث دے اندر یہ بات آئی سرکار فرمایا اللہ ہر چیز ہر گناہ معاف کر دے گا مگر شرک انہیں معاف نہیں کرنا ہر گناہ معاف کر دے گا لیکن شرک انہیں معاف نہیں کرنا لیکن جو شرک دے پوچھا بھی شرک ہے کہ فرمایا ظلم عظیم ہے شرک ظلم عظیم ہے اگر کوئی اپنے آپ تے ظلم کر لوے فرمایا محبوب تیرے کول آ جائے اور چھوٹے موٹے گناہ دی کی مجال ہے جنہیں مصطفیٰ دے دربار تے آن کے بھی رہ جان فرمایا تے بڑا جرم نہیں کیتا ہوئے مصطفیٰ دے دربار تے آنا آپ کی خدمت کے اندر آنا اے تیرا کام میں فرمایا جتے جنت المصطفیٰ فرما دیں اللہ تے بڑا جرمانوں بھی معاف فرما چھڑے کا رب دی شان ہاتھ اٹھا کے کہیے ذرا سبحان اللہ رب فرمایا میں بخشاں گا رب فرمایا میں بخشاں گا آؤ کول محمد دے آؤ کول محمد دے بولو آؤ کول محمد دے رب دے ڈھول محمد دے میٹھڑے بول محمد دے رب دے ڈھول محمد دے تے رب دے کل خزان دیا رب دے کل خزان دیا کنجیاں کول محمد دے کنجیاں ہاتھ چکڑے میرا پتہ لگے کنجیاں کول محمد دے بولو کنجیاں
دے رب دے ڈھول محمد دے رب العالمین فرماتا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا رب العالمین فرماتا اگر اپنی جان تے ظلم کر لو میرے نبی دی بارگاہ دے اندر آ جاؤ میرے نبی دے کول آ جاؤ یا اللہ کی بنے گا فرمایا میرے نبی دے کول آنا تیرا کم ہوئے گا نبی دی سفارش لینا تیرا کم ہوئے گا فرمایا جب نبی تیرے واسطے سفارش کرے گا فرمایا لوجد اللہ تواب الرحیم فرمایا جب کملی والا تیرے واسطے سفارش کرے گا فرمایا نبی سفارش کر دے جان گے رب دیاں رحمتاں ہو دیاں جان گیاں رب معافیاں دیندہ جائے گا آدھرہ کملی والے دا فرمان سنو میرے نبی فرماتے نے اے نہ سمجھو کملی والا قبر انور دی اندر چلا گیا تو قبر انور دی اندر جا کے سنے گا کیویں قبر انور دی اندر جا کے تے سنے گا کیویں پتہ کیویں سنے گا جواب کیویں دے گا سفارش کیویں کرے گا میرے نبی فرمایا کملی والے سچے نبی دی سچی حدیث پاک تیری خدمت دی اندر پیش پیا کرنا میرے نبی فرمایا اے لوگو میں اللہ دا رسول ہاں میں نبیاں دا سردار ہاں رب العالمین نے مینوں طاقتیں دتیاں نے فرمایا میں اپنی قبر دے اندر بھی چلا جاواں گا صبح تے شام تہاڈے اعمال میرے کول پیش ہوندے جان گے صبح بھی تہاڈے اعمال پیش ہون گے شام نو بھی پیش ہون گے اگر اچھے عمل ہون گے اچھی عمل ہون گے چنگے عمل ہون گے رب دی فرما برداری والے عمل ہون گے فرمایا میں قبولیت دی دعا کراں گا اگر برے عمل ہون گے کملی والے فرمایا میں بخشش دیاں دعاواں کردا جاں گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری 4 منٹ کے اندر بات میں ختم کرا مصطفیٰ دا فرمان بھی آ گیا کہ اگر توبہ کرنی ہے پھر سفارش مصطفیٰ دی ہوئے تھوڑے ہاتھ چکی جدے سن کے بھی بات اپڑ گئی اور سنی بندہ بیٹھا تھا کیا کو سبحان اللہ ہاتھ اٹھا کے کہو سبحان اللہ پتہ ہے چلیا کہ رب دا بھی فرمانے میں مصطفیٰ دی سفارش تے گناہ معاف کراں گا مصطفیٰ دا بھی فرمان آ گیا میں قبر وچ بھی ہوا تے سفارشاں کرنا وا چھوٹیاں سچنا موٹیاں کر دینا اے جی قبر تے کی لین جانا ہے جی اتھے کی لین جانا ہے اتھے تو کچھ بھی نہیں ہوئے گا ہوندے بھی 2 ہاتھ میرے بھی 2 ہاتھ ہوندے بھی 2 کن میرے بھی 2 کن وہ تو کر کچھ نہیں سکتے معاذ اللہ میں کیا وارث شاہ تو دس وارث کئی بندیاں نوں حدیث سمجھنا آندی قرآن سمجھ نہیں آندا وارث شاہ تو دس پھر وارث شاہ فرماتے ہیں جاہل فاسق نے جگ نوں اے مت دے دے تے عقل مند دی مت اے خار ہوئی جاہل فاسق نے جگ نوں مت دے دے او تے عقل مند دی مت اے خار ہوئی حق سچ دی گل نہ کرے کوئی او
جھوٹ بولنا رسم سنسار ہوئی تے مجلس لا کے کرن حرام ایکا تے ہاتھ ظالماں تے کٹار ہوئی پردہ صدر حیا دا اٹھ گیا ہائے تے ننگی ہو کے خلق بازار ہوئی تے 13ویں صدی دا اے دور پھریا تے اٹھ گئی جہان تو مہر میاں تیاں ماپیاں تو ور منگن رنڈا مردہ تو گئیاں بیر میاں تے پیڑی رن دا پتر دلیر بنیا تے گلا پرے وچ کرنا شان منڈی کا میں کیا سمجھنا کیوں نہیں آتی او فلانا جی ادھر چلا گیا میں کیا وارث شاہ نے 13ویں صدی میں جدر چھڑیا سی ہون پرے کرتا ہے جی نہیں فلانا کام نہیں ہونا جی تو تسی صلاح دی چھڑ تسی ملا دی چھڑ دیو میں کیا وارث شاہ نے پہلے آکھا سی وارث شاہ اے تور نے کدڑا دے نیوی پا کے لنگ دے شیر میاں اللہ تعالیٰ سانو حضور دی شان سمجھن دی توفیق عطا فرمائے اور اللہ تعالیٰ اہل سنت دی خیر فرمائے اہل اسلام دی خیر فرمائے میرے تایا جان حضرت علامہ مولانا حافظ محمد رمضان قادری صاحب آپ کی اس محفل پاک نو سجانا اللہ تعالیٰ اپنی پاک بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے اور سب تو زیادہ محنت کرنے والے میرے بھائی محمد عرفان اتاری سب تو زیادہ محنت جناب اوری کرتے ہیں اللہ تعالیٰ انہوں نے ہر قدم تے کامیابیاں کامرانیاں اور ترقیاں عطا فرمائے آمین وما علینا الا البلاغ المبین